بس پیو سے آتا ہی مولوی لال جی تیری میں 1000 کٹ بل پوتی بھاج پیو سے ساری مولوی دی یونین ہوئے نا یونین یعنی مولوی سارے دا اتفاق ہو گیا بھائی جڑا شادی دے موقع تے کنجری سر دا نکاح نہیں پاونا دیکھنا چاہندی اسی کیڑا ڈلا دے نکاح پیندے کیا بات ہے خدا دی قسم وہی دین کو کانڈ نہ کرائے نہ کرائے جنہ دین کو کانڈ کیتے ذلیل تھن خوار تھن رسوا تھن برباد تھن اے دین دا کل پرسو تو کو ہوکا مل دیتے سے دین دا ساری کوئی شاید ضرورت کہنا ہے اساں تو کو آکے تیری دین والے پاسے سکو کرسی دی ضرورت سکو کشے دی ضرورت ہے سکو یہ کوئی ضرورت ہے کہ ہی دین عزت جو دیتی ہے ساکوں آج ساڑے ملک اگر قانون ہوئے تا محمد دین اسلام والا ایک کاش تو سنظری سارے نال ساتھ دیں دے ایک کتے جڑے بھونک دے بیٹھے نہ کہنا بھونکے تو کو کیا پتہ کیڑے ہیں اندر غلاس نہ گیاں کھڑی ہیں اساں تو کو ڈسے ہوں تو ساں دے ساکو تا پتہ ہی کہیں وڈے رولے پہ وڈے سمجھو میں تاگلی مرام حاجی صاحب انہوں کو آکھے جٹاں کو میں کہ تو ہفتے سا کو ہرا سکتے ہوئے اتوار سوار منگل بدھ خمیس تک ہرا سکتے ہوئے جمعے علی جو جڑے حرامن والے ہوندے سارے پیچھے آئے کھڑے ہوندے ہفتے علی مہارا دن مولویوں کو حرامنے اتوار دن مولویوں کو حرامنے سوار دن مولویوں کو حرامنے منگل دن مولویوں کو حرامنے بدھ خمیس مولویوں کو حرامنے جلے جمعہ پڑھنے دا ٹائم آ دے یہ بات سارے پچھو آدھے آدھے پچھو اس امام دے اللہ وہ جے کو تو دا پورا ہفتہ ٹیل لائے حرامن دا ہوں دے سامنے کیویں مون وہ ایک گال یاد رکھا ہے جڑا میں جٹاں کو ترجمہ دے دا بتا تو ساڑے اگو دا جیندے آئی نہیں بہ سکتے جیندے تا ساڑا اللہ ہی تو اکو اگو نہیں نکلن دے دا مرو اگو آؤ دا آؤ جیندے کیونکہ جلے جیندے کھڑے ہوتے ہیں نا انہیں لے آستے ہیں پچھو اس امام دے تے جلے موئے پہ ہوتے ہیں سارے اگو ہوتے ہیں پر پہ ہوتے ہیں موئے ہوئے تھے انہیں لے اساک والا سے یکسی ہون تو آکوے مولویا حاضر اس میت دے اے دین دی برکت کنا کانڈ نہ کرو اے دین کو دین دا ساتھ دو دین دا ساتھ دو دین دا امن دین چیوے انصاف دین چیوے محبت دین چوے یگانگت دین چوے سکون دین چوے اندو علاوہ کدے تسا سکون گولو کدے ہی کہنی وہی اذان مؤذن کھڑ دے دیندہ کرے وہ آدھا کرے حیا علی الفلاح آدھے سارے بولو آدھے فجر لئی ظہر لئی عصر لئی مغرب لئی عشاء لئی ایک کیا دا کھڑا دے آؤ فلاح کی طرف اوے آو اے چنگا رستہ ہی ہوئی وے امن والا رستہ ہی ہوئے تو کو 5 دفعہ اللہ ساڈ مرا تے آدھے اوے فلاح دا راہ ہی ہوئی وے چنگا راہ ہی اللہ آج سڑیندا کھڑے تے تساں کانی نیوے دیندے یاد رکھا ہے تساں قیامت علی مارا یعنی اساں قیامت علی مارا سڈوں جے اون نہ سنا کیا کرے رات آئی شبرات علماء دیاں ڈیوٹیاں ہوں دیاں ول میرے چک آلیاں آکھو ہے بھائی یہ جڑی 27 دی رات ہوئے اے ہی نہیں وننا تے جڑی 15 دی رات ہوئے اے ہی نہیں وننا تے جڑی میلاد والی رات ہوئے اے ہی نہیں وننا تے جمعے کی ڈہی نہیں وننا ول ذری عادت بنائی ودا دانے شانے گھنا نہ اڑاؤں ول میں یاد کہ نہیں بند نہ تھی وین دانے او ڈر دے او ساکوں تساں وڈی طاقت ہی وے خدا دی قسم ہے تساں ٹھیل پوو تو تساں خسریاں کوئی دانیاں دے گٹو دے دیندے وے نہ دے او مولویاں کو نہیں وے دیندے کیا بات ہے اللہ دی قسم اے جنے شادی تھی وے تھی تا شادی اے جنے شادی تھی وے تھی ول او آتھے نو ودھائی گھنن ہاں ول ودھائی گھنن والی آسن ول گھوٹ دا ابا سی
اللہ تھی بھی مرانی فقیر ہے کھڑے اللہ لے لوگ تھی نہیں انہاں دا دعا پلوتا ایک ہوندے اے ککڑ پکڑے پکڑا دیویں لیلا پکڑے پکڑا دیویں اے دانے چاویں انہاں دا ہاتھ نہ روکیں دعا پلو تڑا ونجا ہے مولوی ہیں وہی قدر کرو قدر کرو دیو خوشی کو صدقے دیو خیرات دیو دعوتاں کرو سب کچھ کرو پر دین نال واپس تا دیو اے سونا کم تھی دا ابتدا سونی دی نہیں بھائی ہاں بعد گھنٹے بعد محفل موکے دے وال بھائی محفل شروع ہو میٹھے پکے چاول پکے پہ ہوئے پہلے مولوی آیا بیٹا وال او آیا بیٹا ہوئے خدا دا نائی وے رنگ ہی کو رکھا ہے والے مولویاں کو راضی دے انہوں کوئی راضی میں ایک دیوانا ہی میں کیتے شادی دی میں فیلائی بھگتا دے گیاں تے دوترے دیوانا بعد بندے میں کو وال پروگرام میں دے میں کو فوٹو دکھایا میں کو یہ کیا ہے میں پہلے ہی سٹے دے تو پڑھنی میں میں کیتے پڑھ گیا وہاں کے فلان یاد آئی نہیں میں کیا جنہیں ایک گھنٹہ پہلے تو ساں ہوئے یہ جڑی رحمت وستی پئی ہے نا خدا دی قسم ہے اگر تساں لاہ و لا بچ نہ آؤ قیامت تک رب دی رحمت وستی رہ یہ سارے بزرگاں کو پوچھ گئے جلے شادیاں دی ابتدا تھی ویا کیا کریں درود شریف پڑھ ویندے تے چھوٹا درود شریف نہ پڑھ ویندے وڈا درود شریف پڑھ ویندے تے وال او ایک برتن پیاوندا ہی ہن دا فتوی لگدا کہ نہیں وہ وال برتن پیاوندا ہی او برتن ڈولی ہوندی ہے لوٹ کی او کیس دی ہوندی ہے مٹی دی ہاں مٹی دی ہوندی ہے تے وال او اتے میں چھونی رکھ دیاں تے وال آدے بھئی کھڑکاونے کھڑکاو پہ مطلب ہے درود شریف دا پھکارا دے بولنا نہیں خدا دی قسم ہے میں تجربے ایک دفعہ تھیندے ڈیٹن اور جلے کھڑکاویں نہ تلے جڑی شے پئی ہوندی ہے او پانی سیم سیم کے جلے او چھونی وچ آوے آدن ہن بس کر دے تے جلے وڈا درود شریف پڑھا پیا ہویا دساؤ گھر وچ جیں برکت نہ ہوے اگر درود شریف پڑھی وے برکت ہوندی وے تے اگر گانے وجن لعنت ہوندی ہے اللہ دا عذاب ہوندے وے نہ کیتا کرو یہ شادیاں دے موقع دوتے میلاد درود شریف ذکر اذکار اللہ رسول اسا مسلمان ہیں ساڈے کول اللہ سہی پوچھنے ہی لمحاں دے بعد اوئے غمی وچ تے دین یاد ہے خوشی وچ بھول گیا وڈا مرحلہ ہوندے وے خوشی وچ دین کو یاد رکھنا غمی تے سارے یاد رکھدے اچھا تریجی علامت اون عورت نال نکاح کرائے جڑی وَأَطَاعَتْ بَعْلَهَا جڑی اپنے خاوند دی تابعدار ہوئے خدمت گزار ہوئے کوشش کرے سو نا ایہو جیاں شادیاں کرو میں تواڈے نال ہاں تے تساں میں ہولے ہولے ساڈے نال لگو ہونا ہے ہاں تساں پارٹیاں شارٹیاں کو منہ دا دکھاونے پر اگر نبی کوئی منہ دکھاونے ہاں یاد رہو یا وڈیرا روس وے تھی نبی روس کیا انہیں نال گزارے تھی وے تھے اگاں گزارا شبرات آئی ساری رات جاگے ہیں ستے ہی کہنی تھے سویرے جنازہ وال بیا جنازہ آئی وال بھئی دو میلادن ہن تواڈے کول آیا بیٹا میرے کو پتہ ہے بزرگاں کول پہنچ گئے میرا اے ورکا سالم خالی ہے مگر جلے بزرگ آئے میں کو فرمایا نے ہے شادی میں والی میں درڑے جا میں شادی دے آساں او نہ ہوئے میں نہ آیا تے پرلے آ کھڑے نہیں جڑے مائیں وال آ کھڑا تے وال اوئی آ کھڑے تے میرے کو پتہ لگ گیا میں وال ریاضیت کیا نہ کرے تھا وال میں نہ گھن گھن تے آکساں ہاں اے میں تو ڈات نے میں ریاضیت کیا نہیں کریندا اے میں تو ڈات دے این گالو میں بالکل میں کورا جیاں بندہ سونے بنو نبی دے غلام اساں صرف محض تساں سکو کوڑے کہہ نہیں وے مگر تواڈیاں کچھ طریقے تواڈیاں کچھ عادتاں ایہو جیاں ہیں جڑی اخلاق تو گر ویندیاں ساڈا نک کڈھن جوگا نہیں رہندا اساں معاشرے اپنے بیلیاں اپنے سجنا اساں نک چاہ دے نہیں جی سکتے یعنی ساری عزت نہیں آتی سکو دین ڈاڈی عزت دیتی ہے ڈاڈی عزت دیتی ہے جندے کوئی شک کی کہہ نہیں ماشاءاللہ مسجد ہے مسجد ہے اگر خدا نہ خواستہ یا مسجد تساں شہید کرتے ایکو باہر گھنن ونجنا چاہو این دی سل جڑی لاسی تساں لیٹرین لے سو ہین دے نال جڑا اے برامدہ کھڑے ہین دی سل لے پوے لیٹرین چلے تو لا دے سو برامدے دی تو لا سکتے ہوئے مسجد دے ایٹ جڑی تو نہیں ولا اوہی دا ہکے بٹھے دی تھیل لے اوہی ہکے بٹھے دی تھیل لے او لیٹرین دے لگ دی بھئی اے کیوں نہیں لگ دی بھئی
این سل کو نسبت تھی گئی ہے اللہ دے گھر نال جڑے سل کو نسبت تھی ونجے اوندا اتنا احترام ہے تے جڑے بندے کو دین اسلام نال نسبت تھی اوندا کتنا احترام ہے آمین اللہم الف بینما کما الفت بین آدم و حوا اللہم الف بینما کما الفت بین ابراہیم و سارہ اللہم الف بینما کما الفت بین یوسف و زلیخا اللہم الف بینما کما الفت بین موسیٰ و صفورہ اللہم الف بینما کما الفت بین محمد و عائشہ صدیقہ اللہم الف بینما کما الفت بین محمد و سیدہ بی بی خدیجۃ الکبریٰ اللہم الف بینما کما الفت بین حسین و شہربانو اللہم الف بینما کما الفت بین علی و فاطمہ الزہرا اللہ جی میں انہاں پاک نفوسن دے درمیان محبت عطا فرمائی ہے نا انہاں جوڑے دے درمیانی محبت عطا اللہ سیاں شالا کرے خوشیاں توڑ دیا ہوں شالا کرے پیو ما فرضویں ادا پہ تھیندن تے قرضویں ادا تھے رہن تے مرضویں ادا تھے رہن اللہ کرے نہ قرض ہوئے نہ فرض ہوئے نہ کوئی مرض ہوئے اللہ سیاں جب تک اولاد ودی راوے نہ تے اللہ کرے پیو ماں ہی ودے راوے تے اللہ کرے پیو ماں کو تا کچھ نہ تھیوے شالا کرے چھیں ودیاں راوے شالا کرے چھاں ودی راوے شالا کرے درختی میں گھاٹی گھاٹی چھاں دیندہ راوے تے اساں ہی چھاں کو لو فائدہ چیندے رہو اللہ انہاں کو سکھا رکھے اللہ انہاں کو خوش خرم رکھے اللہ انہاں دی قدم قدم تے حفاظت فرمائے اللہ سارے نوجوانہ کو حسین بندہ نے بندھیندے پہن اللہ مزید عزت نال مالا مال فرمائے اللہ آقا دی سیرت سرکار دے فرامین وڈیاں دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے اللہ جڑے رشتہ دے معاملات مجھے پریشان ہیں غیب تو مدد عطا فرماؤ اسباب مہیا فرماؤ جا آسانیاں پیدا فرماؤ جا اور جڑے اپنے گھراں وچ ساریاں بہناں بیٹیاں ہیں پیاں اللہ انہاں کو خوش خرم رکھو اور جڑے اولاد کو مایوس ہیں اللہ انہاں دی جھولی کو رنگ لاؤ تے جنہاں کو دتی وے اولاد انہاں کو بخش دو تے انہاں کو نیک بناؤ اکھاں دی ٹھنڈک بناؤ اللہ سیاں دشمن دے وار کو خطا چا فرماؤ دشمن کو ذلیل و رسوا چا فرماؤ ہمیشہ واسطے دشمن اپنی پوویس بے دی وسرس اللہ سی اپنے محبوب دی نالین مبارک دی برکت نال ساری سب دی حفاظت فرماؤ اجمعین